حدیث پاک سنو، مسند احمد بن حنبل جلد 2 صفحہ 184، حدیث نمبر 6626، المستدرک للحاکم اندر بھی موجود ہے، صحیح مسلم اندر بھی موجود ہے، مشکات اندر بھی موجود ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے قیامت والے دن دا ذکر کیتا، سرکار نے فرمایا لوکو جن نے دنیا تے رہ کے قرآن پڑھیا تے روزہ رکھیا، قرآن پڑھیا تے روزہ رکھیا۔ یا رسول اللہ پھر میرے آقا کریم علیہ السلام نے فرمایا تیاڑا قیامت آئے ہوئے گا، ادھر بندہ رب دی بارگاہ وچ آ جائے گا، حساب و کتاب شروع ہو جائے گا، ادھر روزہ آوے گا، ادھر قرآن آوے گا۔ سرکار نے فرمایا سیام والقرآن یشفعان للعبد یوم القیامت، ادھر قرآن آئے گا، ادھر روزہ آوے گا، اس بندے دی سفارش کرے گا تے روزہ کی آکھے گا یقول السیام اے رب منعت الطعام والشہوۃ فیشفعنی فیہ، روزہ آکھے گا یا اللہ انہیں تیرے کہنے دے مطابق مینوں اپنایا، کھانا چھڑ دیتا، پینا چھڑ دیتا، شہوت والے سارے کام چھڑ دیتے، میں سفارش کرنا ماں یا اللہ میری سفارش دے حق وچ قبول کر، اینوں جنت دے دے۔ جڑا بندہ دنیا تے رہ کے قرآن پڑھتا رہا، سرکار نے فرمایا قرآن بھی بولے گا تے گواہی دے گا، وَيَقُولُ الْقُرْآنُ مَنَعْتُهُ النَّوْمَ بِاللَّيْلِ، قرآن آکھے گا یا اللہ اے مینوں تلاوت کردا رہا، اے ستا نہیں، اے ستا نہیں، جاگدا رہا تے مینوں پڑھدا رہا۔ کوشش کیتا کرو یار، چلو زیادہ نہیں تے فجر ٹائم بھی بندہ رکوع پڑھ جاندا ہے، تے جڑا اردو پڑھیا ہوا انہوں کنز الایمان سی ترجمہ بھی نال پڑھنا چاہیے۔ اللہ حضرت امام اہل سنت رحمت اللہ علیہ دا ترجمہ شریف، اللہ اکبر۔ حضور نے فرمایا روزہ بھی بولے گا، قرآن بھی بولے گا، یہ دونوں عبادتاں اللہ دی بارگاہ وچ اس بندے دی سفارش کرنگیاں جنہیں دنیا تے رہ کے انہوں اپنایا ہوئے گا، اللہ انہاں دوواں دی سفارش قبول کرے گا۔ پھر اللہ پاک فرمائے گا میرے فرشتوں دو گواہیاں بڑیاں پاریاں لگ گیاں نے، میرے اس بندے نو جنت